الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ الہی تینوں نبی پاک دی ہجرت طیبہ دی اس رات دا واسطہ جدو کملی والے مدینہ طیبہ پہنچے، الہی انہاں دے مدینہ شریف، مکہ شریف، بیت اللہ شریف دا حج بیت اللہ اور مدینہ شریف طیبہ دی حاضری اپنی بارگاہ چ مستجاب فرما۔ تینوں تیرے محبوب دے مدینہ دا واسطہ الہی سانو سب نو ہر سال تے بار بار بیت اللہ شریف دی زیارتاں، مدینہ شریف دے الہی حاضریاں نصیب فرما۔ اے مالک کائنات، نعمت علی صاحب، محمد نبیل مغل صاحب، انہاں دی والدہ، الہی انہاں سے تو تندرستی دے نال سارے حج دے ارکان آسانی نال ادا کر دی توفیق بھی عطا فرما تے قبول بھی فرما۔ حفظ و امان تے اپنی پناہ نصیب فرما، خیریت نہ جاون تے خیریت نہ لاون۔ الہی جڑے اشارے کر رہے ہیں، جڑی جڑی دعا تے تمنا آرزو لے کے آئے، سب دیاں قبول فرما۔ دے اولاداں نو نیک تے صالح اولاد سید زہرا پاک دے پتراں دے صدقے چ عطا فرما۔ ساریاں اولاداں نو رسول عربی دے بچپن تے سیدہ آمینہ پاک دی گودی دا صدقہ نیک تے صالح زندگیاں نصیب فرما۔ پریشان حالاں دی پریشانیاں دور فرما، مقروضاں نو قرضے تو نجات عطا فرما، دکھیاں دے دکھ دور فرما۔ تینوں واسطہ اما آمینہ دے تے اما حلیمہ دے ویڑے دا، انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈھیریاں نو صدا شاد آباد فرما۔ قرب و جوار تو جتنے احباب تشریف لے کے آئے، ہر قدم تے ہر سانس تے بدلے نیکیاں دے ذخیرے میسر فرما۔ اے مالک کائنات، رزق حلال دی حرامہ کو شادہ فرما۔ الہی نبی پاک دا صدقہ سانو حرام لقمے تو بچن دی توفیق عطا فرما۔ مسلمانہ نے عالم دی خیر فرما۔ فلسطین، کشمیر، جتھے جتھے بھی مسلمان کفر دے خلاف برسرے پیکار نے، الہی اپنی امداد تے نصرت عطا فرما۔ فلسطین دے مسلمانہ دی غائبانہ امداد نصیب فرما۔ اے مالک کائنات، مسلم مالک نو اتحاد و اتفاق محبت مسلمان ممالک نو یگانگا دی توفیق عطا فرما۔ اے مالک کائنات، مسلمانہ نے عالم دے دشمنہ نو، ہندو اور اسرائیل، یہودی، نصرانی اور جڑے بھی مسلمانہ دے خلاف برسر پیکار نے، الہی انہاں دے تباہ و برباد فرما۔ الہی ابابیلاں بھیج کے تے اپنا کعبہ بچان والیا، تیری مہربانی فرما تے الہی مسجد اقصی دی حفاظت فرما۔ بیت اللہ شریف دے صدقے مسجد اقصی دی حفاظت فرما۔ اے مالک کائنات، ساڑیاں تمام دلی حاجات، تمام دعاواں مستجاب تے مقبول فرما۔ وصلی اللہ تعالی علی حبیبہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔